فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم وسلم عليه محفل دی قبولیت واسطے اپنے گناہوں دی بخشش واسطے مرحومین دی درجات دی بلندی واسطے بیماراں دی صحت یابی واسطے اپنے اپنے گھراں دے اندر خیر و برکت دے نزول واسطے ورتوا پھر وی باواز بولن زہرات بابے دی اچھی تے سچی درود پاک پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ محمد نال پڑھو جا صلاۃ درود شریف دی بہت زیادہ فضیلت ہے ذرا محمد نال پڑھو جا صلاۃ و سلام علیک یا سیدی یا خیر خلق اللہ وسلم علیک و علی آلک و اصحابک یا سیدی یا سیدی یا برادران اسلام دوست بزرگو عزیز ساتھیو سونی محفل تواڈے اور میرے کریم آقا امام المرسلین خاتم النبیین رحمت للعالمین صلی اللہ تعالی وسلم اور سرکار دی آل پاک دی محفل اللہ قبول جیوے کہ تسا سن تے بیٹھے ہو کہ ہنے ہنے ساتھیاں حکم فرمائے کہ جناب سید الشہداء امام الشہداء سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام ذکر پاک سب سناؤ چونکہ اسا الحمدللہ علیہ سنت ہے اور سارا ایمان یقین عقیدہ ہے کہ سارے تے احسان ہیں سیدہ زہرا پاک دے لال دے اگر محسوس نہ کرو دے پنج تن پاک دنا دے پنج پنج قدم نیڑے آو محسوس نہ کرو اکھائے کئی گناہ ناراض نہ تھی یہ تھوڑے تھوڑے میرے قریب آنے مہربانی میں پنج تن پاک دنا آکھے بس مہربانی ہو سکتا تو سا سی جترہ ای لکے بیٹھے بھی تھوڑا جی سامنے آو سکتا چلو تلے سر تو سب پال بچے بیٹھے تھوڑا جی بندہ ذوق کے بعد اب آپ اسی وقار کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا آقا علیہ السلام فرمایا من مات علی حب آل محمد مات مؤمنا جڑا میری آل دی محبت کھن کے مرسی سرکار فرمایا مومن دی موت مرسی اور آقا علیہ السلام نے فرمایا من مات علی حب آل محمد مات شہیدا یہ تواڈے میرے پاک نبی دا فرمان ہے سرکار دے سچے لفظ دے سچے حدیث دے لفظ اس زبان نال میرے پاک نبی ارشاد فرمائے جس زبان کو اللہ پاک فرمائے دے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا ہر کوئی کائنات وچ انسان اپنی مرضی نال بولیں دے پر سونا چرن وی بولیں دے رب دی مرضی نال بولیں دے توجہ ہے تواڈی عزیزان محترم اگر ہی حدیث پاک کے غور کیتا وجہ نا ہی حدیث پاک اگر ہی حدیث پاک دی گہرائی کو جناب اللہ ناپیا وجہ اور جناب اللہ سرکار نے ہی فرمان دے وچ بندے کو گوتا زنا کر تھیوے تے کئی موتی بندے دے ہاتھ وچ آنے اگر تو ساڑا ذوق سلامت ہوئے تے میں جناب ایک لو موتی جناب دی بارگاہ پیش کرنا چاہتا آقا علیہ السلام دی فرمان دا واضح طور دے مطلب پڑھ دے آقا علیہ السلام دے فرمان دے ما تعالی حب آل محمد ما تشہید جناب جیڑا بھی بندہ مسلمان کو ہما وقت شہادت واسطے تیار رہنا چاہیے مسلمان کو موت کو نہیں ڈرنا چاہیے مسلمان کو موت کو نہیں ڈرنا چاہیے یا ہائے میں مار ویسا کیا بڑھسی میرے نال نہ جناب انسان دے اعمال اتنے اچھے ہو گئے اللہ اور دے رسول نال دا تعلق اتنا مضبوط ہو گئے کہ او کو مرن لگیا موت کو ڈر نہیں ہونا چاہیے بلکہ او کو پتہ ہونا چاہیے اگر جسم وچ روح نکل گئی وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحت الانہار کلما رزقوا منها من ثمر رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وهو به متشابہ ای دکھا بھری زندگی میری مک وی سی سکھا بھری زندگی جناب اللہ میری آغاز تھی وی سی اللہ میں کو ایسی جنت اللہ کے بہشت داخل کرے سی جے وچ نہراں باندھیاں ہو سن اور ہر طرح دے میوہ جات موجود اللہ نے مسلمان واسطے جنت تیار کی توجہ کہہ دی تواڈی ذرا تھوڑا جہا غور کرو سو تھوڑا جہا میرے نال جاگ سو ذرا غور مسلمان
مزید شہادت شہید رتبے تر ہے نمبر ہے جس میں کوئی انسان مقام شہادت فائز تھی اوکو گولی لگ دی اوکو تیر لگ دی میدان کے اندر جناب دشمن کے حق کو جس ویلے وہ اپنی جان اللہ تبارک و تعالی دے سپرد کرے دے اللہ اون دے جس ہمیں جو جناب اللہ خون نکل کے زمین دے پا دے جاندے اللہ گناہ پہلے معاف کر دے یاد تو کو میری گال سمجھ دے رکھی جانا سبحان اللہ کے لئے چاہتے ہیں شہید دا پہلا رتبہ کہ اون دے سارے گناہ بندے بولنے والے جناب اگر اپنی زمین جائیداد اپنی دولت مانے چپ کر بیٹھ رہا نبی مانے بول نبی مانے بول میں نبی نوکر کو آدھا بیٹھا چودھری کو روح نکلتی پی ہوتی خون کا قطرہ زمین دے تھان دے اللہ سب گناہ معاف فرما چکا نمبر دو اللہ فرمائے دے ایک کوئی جناب اللہ ایوے تیرے جسم جروح نہ نکل سی پہلے اپنا جنت اپنا گھر دے پہلے اپنا جنت اپنا گھر دے اللہ حجاب ہٹا دے دے پردے ہٹا دے دے اللہ فرمائے دے او دے ایک جنت اپنا گھر دے توجہ کہتے ہو اور نمبر ترائے اللہ فرمائے دے تے گتری جائی نہ ہمیں دے نہ کیا یاد رکھے سے باقی ہر کہیں کو قیامت دیوار اپنا دیدار کروے سانس لیکن جیڑا بندہ شہید ہے شہید کو ہی دنیا میں اپنا دیدار ہے خوف ہوئے تو میں حدیث پاک وال سمجھ وال پڑھنا دوبارہ شہید انعام ترائے گناہ بھی معاف اور جناب جنت گھر بھی دیتے اور اللہ تبارک و تعالیٰ دا دیدار بھی کرے دے نبی علیہ السلام فرمائے میں ماں تعالیٰ ہوں بے آل محمد ماں تا شہیدہ جڑی میری آل دی محمد جڑا بندہ مرسی شہادت دی محمد مرسی مطلب جڑا حسین دا نو کرے جڑا علی دا نو کرے جڑا بطول دا نو کرے اللہ انہیں گناہ بھی معاف کرے سی جنت جی کو گھر بھی نکھے سی اور ان کو اپنا دیدار بھی توجہ ہے یہ انعام ہو کو مرسی جڑا حسین نال محبت کرے سی اور میدان کربلا دے وچ تھوڑا ذوق ہوے تے میں پڑھتا میدان کربلا دے اندر جب امام علی مقام امام حسین علیہ السلام سویر دی نماز پڑھا کے آقا علیہ السلام نے اپنے غلاموں کو آکھیا اپنے ساتھیوں کو آکھیا آپ نے فرمایا تو کو میں راہ دا کہ ہم چلے وچ تو سانی ویکھے ہن تو کو بالا تھا چلے وچ تو سا کیوں نہیں ویکھے ہن ذرا امام حسین تے غلاماں دا جواب سنائے غلاموں بیٹھے ہو امام حسین تے غلاماں کہہ لگے کہ وینے ہیں بالکل وینے تسا آدھے میں چلے ویسے چلو گے نے ایک انہوں ایک کاغہ دیوے تسا امام ہی بے نبی علیہ السلام تو کو موٹ ہیں دے چیندے ہیں نبی علیہ السلام تو کو سینے دے ملے دے نبی علیہ السلام تو کو اپنی زبان جو سینے دے کون حسین دا مقابلہ کرے جو آج دے دور دے مولوی جناب اللہ آدھے کہ جناب اللہ آج دے سیدہ نو گہتے دے بندہ یزید دے نال کھڑے بدکارن خطاکارن یہ یزید رو پھیڑے تو میں کہ کم از کم نبی سیدہ سے فرمان نہیں سنیا نبی علیہ السلام فرمایا کہ میری اولاد کو پھیڑا نہ کھے میری اولاد کو برا نہ کھے کئی شہر دیکھے میں محمد عربی دا موجہ دیکھے سبحان اللہ تو نہیں کہیں گے میاں شیر محمد شرق پوری رحمت اللہ علیہ آپ نے کل جن رہے کہ نئی یا موچی جناب اللہ سید بڑھ گئے جن لگیا آپ نے وقت کی خدمت کی دی توازو کی دی خدمت جناب اللہ خدمت کر گئے جن لگے وہ آکھا اجادت آپ نے انہیں گڑھنی چاہ دی وہ کو سوڑ بھی تو نہیں وہ مٹھائی بھی تو نہیں انہیں گڑھنی سر دے چاہ گئے جناب اللہ آئے پہ جتھو وہ نیت کی بھی ہاں جتھو وہ سید بڑھا ہاں اتھائی تک انہیں گڑھنی چاہیے جن لگے پڑھا دیا وہ کہ بندہ آدھے میں بھلی ہاں لوگ آدھے متقی پرہیدگار ہے اللہ والا ہے اللہ والا ہے کوئی ہوں پتر لگیا میں موچی ہاں یا میں نہیں ہاں یہ کوئی ہوں پتر لگیا آپ نے فرمایا موچی ہاں گل سن کیا سوچے تھا بندے وہ کہ ہونے سید آدھا میں اور موچی آدھے میں ہی تھا ہوں تے نیت کی دیا تو ہی تھا ہوں سید بنیا ہمیں کہ تو تو نیت کر کے سید بن کے دیا ہمیں اتری دیر میں تیری عزت کی دیئے اور خیال نہ بولی تو موچی ہے میں اللہ دا میں یہ تو علی سبحان اللہ دے بلبا سے اچھی آنکھو دے سبحان اللہ اور حضرت سیدنا جنید بغدادی رضی اللہ عنہ حضرت جنید بغدادی بہت بڑے پہلوان
سکتا کوئی مقابلہ نہ کر سکتا ایک سید زادہ انتہائی غریب جے دے گھر بیٹیاں دا ساتھ ہے اور جناب کم جناب گھر کھاون پیون دے پیشانا پتہ لگیا جے راج دے نال مقابلہ کرے سی 5000 درہم دی نال سر موقع میں لڑدا ہڈے ٹوٹ دے تے کوئی مسئلہ نہیں ٹوٹوے نا لیکن اپنے پال دے بھکھا نہیں بھی کھا سکدا کہیں دے کو ٹھیک نہیں بھی مانگ سکدا مانگ نہیں سکدا سید زادہ جس ویلے جنید بغدادی نا لڑن واسطے جناب بلا اپنا چوتا واٹ کے سید جس ویلے میدان وچ آئے جنید بغدادی دے ہاتھ پھٹے سید دے ہاتھ کیویں کڑکار آئے آپ نے فرمایا جنید خیال نال میں گسٹی ہاں میں سید اللہ دی قسم جنید بغدادی دھاڑ آئی وہ کہ سیدا کیا کیتے میرے نال کیوں آ کے لڑے میں کو گناہگار کیتے میں کو مجرم کیتے میں کو خطا کار کیتے ایویں کر جلدی کر دا میں نے سینا کان دے باہر میں کو گسٹ تے سید نے دا مار کے سٹے جناب جنید بغدادی ٹھٹے دھاڑ دھاڑ پہ گئی جنید بغدادی ٹھہ گیا جنید بغدادی ٹھہ گیا تیرے شاگرد دا نہیں تھیا جناب کان دے مٹی کہنا ہاں وہ کہ استاد جی یہ کیا کان دے باہر ٹھٹے میں کان دے مٹی کہنی کیا وجہ آپ نے فرمایا جس ویلے سید کا احترام کر کے زمین تے ڈھاور لگے سارا دے بابا کے فرمایا خبر آنا جس تے کو ہتھا دے چلے سو اسا سادہ عزت کرے رہے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا اکرمی اولاد اللہ علیہ وسلم فرمایا میری اولاد دی عزت اگر وہ نیک ہے ان دی نیکی دی وجہ تو اگر برائی ہے ان دی برائی کو لکھائے میں محمد عربی نبو لکھا لیکن آج دے مولوی منبر تے بہ کے سادہ کو بندے کرے اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ کے لکھے آپ نے فرمایا جیڑا کہ سید کی اہانت کرے سید کی توہین کرے وہ دارا اسلام تو فارغ توجہ ہے یا خیر سبحان اللہ آج کے دور اندر مولوی نام دی ہاں منبر تے بہ کے سادات دی توہین پہ کرے نے سادات دی اہانت پہ کرے نے یزید دے چھٹے جاوندے دی اتے اسیں یزید دے نال کر جوں کمینیا یزید دا فقط اے جرم نہیں جو سامنے جناب امام علی مقام امام حسین نال جنگ کیتی امام حسین نو شہید کروایا اس تے بڑے جرم ہے اس مدینہ الرسول دے حملہ کیتا رسول روضہ رسول دی جناب اس توہین کیتی روضہ رسول دی اس گستاخی کیتی بے ادبی کیتی 1000 جناب پردے دار مستورات عزت اس حملہ کروایا اور 1000 بچیاں نے جناب حرام دے بچے پیدا کیتے کم بے شرط 1000 صحابہ تابعین نیک صالحین اولیاء کاملین نو قتل کیتا گیا آ کعبہ پاک تے سنگ باری کیتی گئی کعبہ پاک دی بے حرمتی کیتی گئی کعبہ پاک نو اگ لائی گئی اے یزید دے جرم سبھی کا زمانے دے کمینیوں تو آتا ہے کہ میں حالی جناب سادات نال نہ کھڑ سا میں یزید نال کھڑ سا میرے پاک نبی نو یزید نال اتنی نفرت آئی خیبر دے موقع نے تیرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو ایک دراز گوشت پیش کیتا گیا سرکار نے پوچھا تیرے ماں کیا ہے اسا کیا میرے نا یزید بن شہاب ہے سرکار نے فرمایا نا میں تیرے تے سواری نہ کرے سا تیرے نا ایک بار یزید نہیں یا پھول ہے سرکار نو یزید نا پسند رہا تو یزید دے چھنے خدا نہ خاص دے ویڈیو ریکارڈنگ جڑے کرے تے بیٹھے نیٹ تے چاڑن کوئی یہودی دے کے نبی دا دشمن دے کے کیا سی چوک یہ محبت کرے دے نبی سبحان اللہ سبحان اللہ نہ کوئی نبی قادیانی دے کے نبی دا دشمن دے کے اسی جتا چاول دی خاطر ہے انہاں دے دل تے نبی دی محبت دے حق نہ کرے اللہ دے بندہ کم از کم اج کل دے جناب ہر پاسے میرے پیر تیرے پاک نبی دشمن چھتے دے گھڑے تے حق پڑ دے جتنی دیر بیٹھا لڑ بیٹھا سرکار دی محبت دے سرشار بیٹھا جنون دی حد تک نبی نال پیار کر ہوں نبی دا نارا نہیں ملے نا جڑا قیامت دے واسطے کو چھڑوے سبحان اللہ بالا دے سبحان اللہ بڑے تو سنا کھے پتہ فرشتے لکھ رہے سبحان اللہ انا زوق سلام علو ایک حدیث پاک پڑھا جا قیامت الیوان میں باب آدم علیہ السلام علی جناب صحابہ چولا پا کے دے عرش دے نال بیٹھے ہوسن تے آقا علیہ السلام امت دا حساب و کتاب پہ تھی سبحان اللہ سرکار دے حکومتی کو فرشتے پکڑ کے چلا جو جانا بھگلا سبحان اللہ کھاتے وچ ناکام تھی کہ نہ لائق تھی کہ تے جناب فرشتے کو نبی میں دے حسین آدم علیہ السلام دے دیکھ سن سرکار دے ہوندی جہنم میں نہ پے آقا علیہ السلام دے میرے پاک نبی کو سونا او دیکھو او تواڈا ہوندی جہنم میں نہ پے سبحان اللہ سبحان اللہ
اور دیکھو تو ان کی جہنم میں دبے آقا علیہ السلام نے فرشتے کو آواز دی کہ کدے کدے رک وجو کدے پکڑی نے وہ کہ سرکار اے دیکھو یہ بالکل نکما ہے نلائے کہ کیسے کہے یہ دیکھا نل بٹا نل زیرو بٹا زیرو کیسے کہنی اللہ نے حکم دیتا پکڑی میں نے کو جہنم کی آقا علیہ السلام فرمایا رک وجو کو واپس گنو ان دوبارہ حساب کتاب کرو وہاں عرض کرنے فرشتے عرض کرنے یا رسول اللہ یا حبیب اللہ کملی والا سب تیرے نام کریں تیرے خدا دے نام کریں آقا رب دا حکم تھی کہ تھا پکڑی بنے تو سا اگر ہی کو چھڑوامنے اپنے رب نام جناب اللہ رجوع کرو اپنے رب کو پچھو میرے کریم آقا علیہ السلام اللہ پاک دل مولا ہی کو دوبارہ ہی دا حساب اللہ پر مشکہ ہو تاکہ میرے انصاف میں شک ہے کہ مولا شاک تھا نہیں پر میں چاہنا انہیں دوبارہ انصاف تھی وے انہیں دوبارہ ہی صاف تھی وے اللہ پر میں سے محبوب اگر تو ہی گال دے راضی ہیں سندے کو راضی چکرے نے بولے نہ بولے نہ بولے نہ بولے نہ ہاتھ کھٹ ہی ہاتھ کو جڑا پلیٹ واسطے اٹھی سی نبی دی عزت واسطے نہیں اٹھی سکدا کئی بندے سدے نے گل خانے تے ملاگ دے میں اثر تقریر چور لالا تھک تو ایویں بیٹھے تھے ایویں چاول آندے نے کاکا اور نے پان کھٹ ہی ہاتھ کو اٹھ رہے جڑا چاول واسطے اٹھی دے نبی دی عزت واسطے نہیں اٹھی غور کرو مسلمان و پاک رسول دے بلا انتہائی تمہیں جو طلب حدیث ہے انتہائی تمہیں پیچھا نہیں دیکھنا پیچھا نہیں دیکھنا باہر ہے ہمیں سے پیار نبی نہ کرنے دے دے پیچھا نہیں بی بی راب بسری میں دے بینا ہاتھ کرتے ایک بندہ پیچھا تو رکھے بی بی فرمایا کہا کہ خیر ہے کیوں آنا پیچھا وہاں کہ میں کو محبت دے تینا عشق دے تینا میں شادی کرنا نکاح کرنا تو نہ ملو مار بیدا پا دی جار بیدا بی بی آکھا وجہ کیا ہوں کہ بس تیرے ورگی سونی کہنی میرے دل میں تو جناب سما گئی میں کو دل میرے دل کو تو بھا گئی اس وقت مہربانی کر نکاح کر بی بی کہا اچھا میرا حسن تیرے دل میں ہوں کہ بس نقش تھی کہ منقش تھی کہ تیرے علاوہ کوئی چیز نہیں میں دیکھیں ہوں کہ بالکل پکی سچی محبت ہے تیرے علاوہ کہیں کوئی رات جا کے دیکھا مت ڈال کرے بی بی فرمایا میں کملا تے حالی میں کو ڈٹھے تے اے حالت ہے تے حالی میری بہن کو ڈٹھا ہوں کیا مطلب ہوتا میری میں تے بہن دے پیر دے بول دی کہنی میری بہن دے ناڑی سونی او کو کتھے ہے او پیچھے آندی پئی عاشق جو ہے باجی مہربانی کوئی نہ
تنہائی پہ آ جائے ایک لمحے تو پہلے میں جہنم جہنمی کو جناب جہنم دو بچا کے جنتی بنا چھوڑے جنت دا جنت حق دار کر چھوڑے یا رسول اللہ تواڈا صدقہ تواڈے حسنین دا صدقہ تواڈی بدول دا صدقہ آقا تواڈے صدیق عثمان تے جناب عمر دا صدقہ جنت دے دیوے نا مہربانی فرماؤ چا ایہو نساو چا ہن کون بولے کون نہ بولے سنی سنی میلاد مناون والے میلاد وچ آون والے نبی دے نام چومن والے نبی دا نعرہ لاون والے صحابہ دی عزت کرن والے اہل بیت نال پیار کرن والے میرے پاک نبی فرمایا او میرا غلام سن زندگی وچ تے ایک مرتبہ میں مصطفیٰ دی ذات تے درود پڑھیا اوہو درود میں اپنے کول سنبھال کے رکھیا اج تیرے کم آ گئے تے زندگی وچ ایک وار درود پڑھیا مدینے والا قیامت دے وار ہو کو چھڑوا گئے سی جے میلاد منایا او کیوں نہ چھڑوے سی جے ہی واسطے میں آدھا جیدہ امتی ہے تیرا حق بن دے او دی شان مطابق یاد منا انج یاد منا تیرا ملپ ہوئے تو بے شک سال دے بعد منا سالے نال منا تیری مرضی ہے یا آج تھی کے آزاد منا منصور نہ من کہیں ملا دی جے مومن ہی میلاد بنا اگر ایک مرتبہ درود پڑھن والا میرا پاک نبی قیامت دے بھارو کو چھڑوا سکدے کملی والے آقا او دی شفاعت فرما سکدے اللہ تبارک و تعالی دے حضور او کو چھڑوا کے جنت دا حقدار کر سکدے او میلاد مناون والے ہو جھنڈے چاون والے ہو نبی دے نعرے لاون والے ہو مبارک باد ہی وے اگر پتہ چلیا ایک بار درود پڑھن والا جہنمی نہیں ہو سکدا تے میلاد مناون والا کدی جہنمی نہیں ہو سکدا آقا علیہ السلام کا غلام امام علی مقام امام حسین علیہ السلام میرے کریم آقا نے اتنا تعلق ہے سرکار اتنی محبت کرنے ہیں اتنا پیار کرنے ہیں آقا علیہ السلام سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ خطبہ جو میں دیکھنے جناب شہزادے جو آمین ہاں خدا دی قسم شہزادے میں پیر لڑ کھڑا میں نا میرا پاک نبی خطبہ چھوڑنے میں آقا علیہ السلام خطبہ چھوڑے بنا بن کے حسن حسین کو چاہے نا جا کے سینے نال لا بنا اوے دنیا مصطفیٰ دے پیروں واسطے سکھے مصطفیٰ دے قدم دی خاک واسطے سکھے میرا پاک نبی اتنی عزت والا اتنی شان والا ہی وے میرا پاک نبی جن اپنے پیروں وچ نالین پا کے سرکار مکے دی دھرتی تے ٹرن سرکار مدینے دی دھرتی تے ٹرن سرکار خیبر دی دھرتی تے ٹرن سرکار خندق دی دھرتی تے ٹرن اللہ فرمائے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد محبوب جن تو پیروں وچ نالین پا کے باویں مکے دی دھرتی تے ٹرن باویں مدینے دی دھرتی تے ٹرن جڑی تیرے قدماں دے تلے خاک آندی ہے او خاک خاک نہیں رہندی عزت والی شان والی میں اللہ ہو کے بے نیاز ہو کے لم یلد ولم یولد ہو کے میں اللہ الصمد ہو کے میں اس مٹی دی قسم چاواں اس خاک دی قسم چاواں رکھ مانوی دے سر تے قران جیڑی نالے مصطفی نالے نے مصطفی دے تلے خاک آوے او عزت والی او شان والی جیڑا حسین مصطفی دے موڈیاں تے بہو جے ہو کے دی شان والا ہر ایک شہر کی حد ہوندی پر بے حد انداز حسین سبحان اللہ دی آواز کہہ دی ہر ایک شے دی حد ہوندی پر بے حد انداز حسین رسول دے ناز ہے امت کو تے رسول دا ناز حسین ہے نعت قران بولدا نہیں اے دی اصل آواز حسین ہے رسول دا سجدہ شاہد ہے در اصل نماز حسین جڑا امام علی مقام امام حسین علیہ السلام دا محب آقا پنج تن پاک نال محبت کرن دے پنج تن پاک نال پیار کرن دے اللہ دی قسم ہے قیامت علی بھار اللہ تعالی کو عزت دے تاج پا دے سی نبی علیہ السلام فرمایا المرء ما من احب جڑا بندہ جے نال محبت کردا مرسی قیامت علی بھار ہوندے نال اٹھی سی جڑا یزید کو اپنا امام منے دے قیامت علی بھار یزید نال اٹھی سی جڑا حسین کو اپنا امام منے دے قیامت علی بھار حسین نال اٹھی سی اج دے انہاں نام لحاظ مولویاں کولو تے جناب گرو نانک چکا گرو نانک سکھاں دا پیشوا رہبر رہنما ایک دیوار اپنے مرید کو کہن لگے اوے مرید آ گل سن گھر وچ نہ پے منج کے اپنی ماں دے سامنے تھی دے سامنے امام حسین دا ذکر کری امام حسین دی تعریف کوں اگے میں مرید تے نہ نوکر تے نہ غلام تے نہ میں تیری تعریف کرے سا حسین دی تعریف کرے تے مسلمان کرے کلمہ گو کرے میں کیوں منج کی تعریف کراں کہ میں جو احدا بیا اگے تیری تعریف کرے سوندی نہ کرے سا تیری ہر گال میں سے نہ میں سا کہ میری ہر گال میں سے کہ ہاں ہر گال میں سا کہ چلو میں تے حکم لینا میں اپنی دین نال نکاح کر کہ لگے نہیں کر سکدا کہ میں اپنی ماں نال شادی چ کر کہ اے نہیں کر سکدا کہ میں اپنی بہن نال چ کر کہ اے نہیں کہ ہونے دیتا کہ میں ہر گال میں سا ہن میری گال کیوں نہیں منے دا او سکھا کر لگیا میرا ضمیر میں کوئی اجازت نہیں دیندا گرو نانک اٹھ گیا تے موڈے تے ہاتھ رکھ گیا تے میں کملیا حسین مسلمان دا امام نہیں حسین جنہاں دا ضمیر زندہ ہوے انہاں دا امام ہے
ਸਾਰੇ ਮੌਲਵੀ ਆਖਦੇ ਨੇ ਸ਼ੀਆ ਹੈ। ਹਾਂ ਸ਼ੀਆ ਹੈ, ਇਹ ਅਲੀ ਪਾਕ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਦੇ। ਬੁੱਢ ਮਰੇ ਮੁਜ਼ੀਆ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰੇ ਉਹ ਕੁਝ ਸ਼ੀਆ ਦੇ ਨਬੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। نبی پاک صاحب الاخ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام اتنی محبت کر رہے ہیں، ذرا غور کرو۔ امام حسن حسین کو ترہ لگ ہو گیا، ترہ لگ ہو گیا پانی جو منگنا، اگر پانی تھوڑی دیر واسطے لیٹ کی وجہ سرکار اتنا بھی بڑھا سرکار میں اور ہاں شہزادے سرکار اپنی زبان اپنی کاٹ کے اپنے شہزادے دے منہ چ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کہنی اچھا سبحان اللہ حسن حسین مصطفی کریم دی اچھا اچھا کوئی گل نہیں کوئی گل نہیں ہر تواڈے گھر بال جمدے جن گھر بال جمدے اگر بال بوا کو پر پیارا ہوے نا بوا رکھے سی، اگر وہ بال چاچے کو پیارا ہوے نا چاچا رکھے ایویں ہے یا کہ اگر وہ بال مامے کو پیارا ہوے نا ماما رکھے سی، اگر نانے کو پیارا ہوے نا نانا او تواڈے بہن ار کوئی واسطہ ہے سبحان اللہ بولے دے سبحان اللہ سارے نال سوشل پہ کاٹ ہے تواڈا اللہ دے بندے ایویں ہے یا کہ اگر بال ماں کو پیارا نا سرانہ بنا کے
مسجد نبی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کائنات رسول کائنات دا نبی مسجد رسول تھا پہ جلے حسین بادشاہ اپنی اماں دے دروازے جناب کھول کے اندر آئے آقا علیہ السلام سے دیتے ہیں سرکار نے اپنے ہاتھ تے انگلے روحے مولا حسین کو پکڑوائے حسین نے اپنے پیر چا کے مصطفیٰ دے پیروں دے اوپر چ رکھے جو ہوئے تو میں بل پڑتا تھوڑا جہا میرے نال چل خدا واسطے ذرا غور کر مصطفیٰ دے پیروں دے تلے نالین آوے نالین پا کے سرکار ٹرن اللہ اس خاک دی قسم جاوے تے حسین مصطفیٰ دی نالین دے تھلے نہیں مصطفیٰ دے پیروں دے پیر بولو دا چاہ بولو دا چاہ بولو دا چاہ بولو دا مصطفیٰ دے پیروں دے پیر رکھے وقت کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جناب اے سرکار دے لتاں اُتے سرکار دے سبلاں اُتے سرکار دے پیٹ اُتے حسین بادشاہ وی چلدے چلدے تھیا ہن دیکھو نا اے پئیے لکڑ میں اُتے دو ترے دفعہ پے رکھے کئی بندے اعتراض نہیں کیتا کیونکہ میزے اگر اتھائی جناب والا او پھٹی پئی ہویا جے دو تے قران رکھی دے جے دو تے قران رکھی دے کوئی بندہ میرے کو پیر نہ رکھا دے کہ شاہ صاحب پیر تلے کر تے کو نہیں پتا اے جناب والا لکڑ عام لکڑ نہیں اس لکڑ دے تے قران پاک رکھی دے تے لہذا ایں دو تے کو پیر نہیں رکھ سکتا کہیں پیر دا پتر کہیں ولی دا پتر کہیں غاص دا پتر کوئی حافظ قران کوئی مفتی کوئی عالم دین جتھے قران رکھی جے اوتھے کوئی پیر اوتھے کوئی پیر واسطے ہی نبی دا بول پو اوتھے کوئی پیر نہیں رکھ سکدا بانے حضرت ابوبکر صدیق دا بیٹا ہے بانے حضرت فاروق اعظم دا بیٹا ہے بانے حضرت عثمان غنی دا بیٹا ہے جتھے قران رکھی جے اوتھے کوئی پیر نہیں رکھ سکدا تے جتھے قران رکھی جے اوتھے پیر کوئی نہیں رکھ سکدا تے جتھے قران نازل تھی گئے مصطفیٰ کریم دا سینہ ہوئے اللہ میرے پاک نبی دے سینے دے قرآن پاک نازل کرے دے لکڑیاں کائنات دی ابھاوے جتنے کٹھے کرو مصطفیٰ دے سینے دے سامنے لکڑیاں دی کوئی اہمیت نہیں لکڑیاں دا کوئی وقار نہیں لکڑیاں دی کوئی شان نہیں مصطفیٰ دا سینہ ہوئے جتے ڈریکٹ اللہ دا قرآن نازل تھی دے تے جتے قرآن رکھی جے اتے کوئی پیر نہیں رکھ سکتا تے جتے قرآن نازل تھی دے اتے کنے کوئی پیر رکھ سکتے حضرت ابو ہریرہ فرمایا فرمایا حسین دیکھو میرے نبی فرمایا حسین اکیا حسین اکیا بس حسین تو اپنا قدم اٹھایا سینہ مصطفیٰ دے ٹکایا نبی دکھاونا چاہتا اوے لوگوں نے کینو جڑا اندر کھڑے او بھی قرآن ہے جڑا اوتے بیٹھے اے بھی قرآن ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت شان حسین عظمت شان مصطفیٰ دنیا حسین بادشاہ قربانی نہیں بک ترے ہر شے برداشت کی تھی حسین اپنے نانے دا دین بچاون واسطے آیا اپنے نانے دا دین جھنڈا لاون واسطے آیا اور اپنے جناب اللہ مصطفیٰ نے جڑی زبان چ سہی ہاں مصطفیٰ اپنے موڈھے تے چایا ہاں مصطفیٰ اپنے سینے تے لہایا ہاں جناب جل قرآن جتھے قرآن ہائی جڑ حسین اٹھیں آ کے بیٹھے قرآن آ کے حسین کو حسین تو بھی اتھائیں میں بھی اتھائیں میں بھی اتھائیں تو بھی اتھائیں آپ یاری نہ لاؤں قرآن مصطفیٰ دے سینے دے حسین مصطفیٰ دے سینے دے دوے جناب قرآن دے جناب حسین مصطفیٰ دے سینے دے باویں ایک دیوار قرآن آکھن لگے حسین کو حسین تو بھی تھائی میں بھی تھائی آپ یاری نہ لاؤں آپ یاری لے میں قرآن جناب اللہ جل لے کے آ یاری لے میں حسین آکھن لگے نہیں بھیسے کتے تک قرآن آکھن لگے تو نسا میرے آقا امام علی مقام امام حسین علیہ السلام فرمایا آپ نے فرمایا اے قرآن میں جب تک مدینے میں جراسا قرآن پڑھدا رہا سا میں مکے میں جراسا قرآن پڑھدا رہا سا رات ہو سی قرآن پڑھ سا دیو ہو سی قرآن پڑھ سا تو باہر ہو سی قرآن پڑھ سا میں کربلا دے اندر ویسا قرآن پڑھ سا باویں پانی بند ہو ویسی میں قرآن پڑھ سا
ਸਾਂ ਭਾਵੇਂ ਖਾਣਾ ਬੰਦ ਹੋ ਗਿਆ ਸੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਸਾਂ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਆ ਸੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਸਾਂ ਭਾਵੇਂ ਅਸਗਰ ਨੂੰ ਤੀਰ ਲੱਗ ਸੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਸਾਂ ਭਾਵੇਂ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣੀ ਪੋ ਸੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਸਾਂ ਭਾਵੇਂ ਜਨਾਬ ਅਕਬਰ ਦੀ ਜਨਾਬ ਕਾਸਿਮ ਦੀ ਤਨਹਾਈ ਚਾਵਣੀ ਪੋ ਸੀ ਭਾਵੇਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਸਾਂ 71 ਲਾਸ਼ਾਂ ਚ ਸਾਂ ਪਰ ਤਿਲਾਵਤ ਕੁਰਾਨ ਬੰਦ ਨਾ ਕਰੇ ਸਾਂ खुश नसीब वो बंदा जरा सवेरे उठी ने नमाज पढ़ दे नमाज पढ़ के कुरान पढ़ दे और जेड़े घर के अंदर कुरान पे पढ़ी दे जेड़े घर के अंदर नमाज पे पढ़ी दी है ओ बंदा इमाम अली मकाम इमाम हुसैन के मिशन पे पिया चल दे हुसैन का मिशन ही लोहा हर घर में कुरान हो वे हर घर में नमाज हो वे और लोगों की बेटियां अपने घर से बाहर निकले अगर कोई बेटी बाहर निकले तो जनाब उनके सिर के ऊपर चादर हो वे कई भी थी दी इज्जत ना लुटी जे कहीं दे थी दी उनके हमला ना थी वे कहीं भी बेटी दे जुल्म ना थी वे मुसलमानों पाक रसूल दे गुलामो आज साडे मुल्क दे अंदर जनाब बला बेटियां दी इज्जत महफूज नहीं आज साडे मुल्क दे अंदर जनाब थीयां दी इज्जत महफूज नहीं वजह ए है कि जनाब यजीदियत प्रमाण पे चढ़दी है हर बंदा यजीद दी हिमायत पिया करे रे याद रखिनो कितनी यजीद दी हिमायत वस्ती वे सी उतने थीयां दी इज्जत जनाब गैर महफूज दी नी वे सी मां दी इज्जत गैर महफूज दी नी वे सी आज मां बेइज्जती पे इज्जत पे थी दी है भेड़ पे इज्जत पे थी दी है ओदी वजह है जेड़ा बंदा यजीदियत दी सोच रखे दे ओ अपनी मां दी कदर नहीं करेंदा अपनी भेड़ दी कदर नहीं करेंदा अपनी थी दी कदर नहीं करेंदा ओए जेड़ा हुसैन दा नौकर है जेड़ा हुसैन दा गुलाम है आदे मर सकदा पर अपनी मां को नाराज नहीं कर सकदा मेरे आका इमाम अली मकाम इमाम हुसैन अलैहि सलाम शान देखो मकाम देखो आप जन्नत के वारिस आप जन्नत के मालिक मुस्तफा के मोठे ते चढ़ने वाले मुस्तफा के सीने ते जनाब वाला सम्मान वाले मुस्तफा की जुबान तू सुन वाले और सुन के तू दुकान चलावण वाले हो जनाब कारोबार करने वाले हो तुसा ते जनाब दुकान चला के आंदे वे अपनी मां दे को आके बदजुबानी करे दे वे आके अपनी मां को जनाब मेढे दे कन ने दे वे मैं अपने प्यू दे हाथ चुमन दी कॉलेज यूनिवर्सिटी डिग्री दुनिया का जाहिल तरीन बंदा तू यानी थे मैं बीए पास मैं एमए पास मैं एफएससी की थी मैं डी काम की थी मैं बी काम की थी मैं इसे मैं अम्मा को क्यों मिलते हैं मैं क्या पता मैं क्या जानू तू माँ तेरे नाल तो ओ बंदा चंगा जरा पट्टे पे थे मैं पीऊ दे हाथ जुमे थे तेरे नाल तो ओ बंदा चंगा जनाब ला जेड़ा जनाब अपने घर दे काम शाम करे ना खड़े शाम को अपनी मां दे पैर चुमे ना खड़े तेरे नालू तो जनाब ओ बंदा पढ़ा लिखा है तू तो चाहे ले ना तेको मां को मिलन दी तमीज है ना पियो को मिलन दी तमीज है अगर दुनिया चाहती है जनाब इस मुल्क के अंदर मां धी भेण दी इज्जत होवे पर हर घर में हुसैन होवे सुभान अल्लाह बोलो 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 यजीद तो लानत पावणी पोस और दादा ने यजीद ते लानत दी ना पाओ मैं अच्छा बस तेरे ते पाऊं यजीद लानती कहनी बल तू जड़ा मनन वाला तू लानती हो हक्का नाम दे कमी ने मौलवी आ तवज्जो कह नहीं सुभान अल्लाह हर सारे आम हो यजीद दे हिमायत साडे सुन्नी या रसूल अल्लाह गण वाले यजीद दे हिमायत की सुभान अल्लाह नहीं वासी वाह तो यजीद को बंदे कड़े देवे आके अब क्या करो ब्याह को सिर पे बिना जेड़ा काबे को भाल आवे हाली उदी इज्जत करो जेड़ा रोजा रसूल दी तौहीन करे हाली उदी इज्जत करो जेदी वजह तो जनाब मस्जिद नबी वे कितना घोड़े बथे के उदी इज्जत करो जय जनाब अल्लाह कुरान दी बेहरमती की हुदी इज्जत करो जय नबी दी शहजादे को अपने दरबार में खड़ा की हुदी इज्जत करो हैं जेड़ा सरे आम शराब पी के काबे दा तवाफ करे दा हुदी इज्जत करो जेड़ा कुरान दा मुनकर आ हुदी इज्जत करो जय जनाब अल्लाह आख्या मैं बदर वाले जनाब अल्लाह काफरा दा बदला कौन खिंदे काफर खिंदे या मुसलमान बोलो काफर दा बदला काफर खिंदे या काफर दा बदला खिंदा मुसलमान को इमाम हुसैन कत्ल करके आख्या वो आगे मैं बदर वाले ने बदला खिंद की दे हाली ओ मुसलमान खड़े वोट मरे मौलविया जनाब ये कद्दू शरीफ कद्दू जाके तू आते काफिर थी के नबी दी
پسند کو بھی غیر پسند آکھے یہ توہین کی اہانت کے لیے او جناب والا او کافر تے جڑا مصطفیٰ دے جگر کو شہید کر کے چھوٹیاں مارے تے جناب والا اور خاندان رسول کو بے عزت کرے حالیو مسلمان کرے کیسا تیرا مذہب ہے کیسا تیرا دین ہے توجہ ہے جناب سبحان اللہ امام علی مقام امام حسین علیہ السلام اگر چاہ میں نہ اللہ کی قسم انہوں کو ہر طرح کی سہولت آ سکتی اگر جس ویلے وہ روضہ رسول دعا دے پہ ہم آقا علیہ السلام دے روضہ پاک دے اندر چلے بنے نا سرکار امام حسین کو جگہ دے بنے لیکن حسین دریا نہیں سبحان اللہ حسین گھبرایا نہیں فرمایا نا ڈرن دی کیڑی لوڑ ہے گھبراون دی کیڑی لوڑ ہے سارے آکھے انہاں کہ فوجا گھٹ فرمایا کئی مسئلہ کہ نہیں بدر اچ تے گھٹ سبحان اللہ سبحان اللہ بدر وچ وی دا گھٹ لیکن او بھی ایمان وچ بات میرے نال جڑے بدر اے بھی ایمان وچ بات آج دے دورے جو لوگوں کو جان پیاری ہے اون دورے جو لوگوں کو اپنی جان پیاری ہے اپنا مال پیارا امام حسین کا کہہ رہا قبلہ کیا کرے تو لڑکے بیعت چیک کرو تھا کو دکانا چلا ملے تھا کو مکان بنا ملے تو سب بادشاہ بندے منزل دے کیا کرے بس تو اپنے گھر وچ اللہ اللہ کرو بس اسا اپنے گھر اگر نہیں منے تے کوئی مسئلہ نہیں امام حسین فرمایا ایں دے نال اے بے غیرت میں نہیں کر سکدا اپنے گھر وچ بیٹھ کے میرے نانے دے دین دا مذاق اڑائے وچ میں گھر وچ کراں گا اپنے بیٹے کا جناب بلا مستقل بنا صحیح ملتان بندے ایک مرلا زمین کا بندے نے 6 مربے زمین پتر 6 مربے زمین کتنی اپنی ذاتی پیسے اگر نبی نال وفا کرو اگر مدینے والے نال وفا کرے سے مصطفیٰ دے دین نال وفا کرے سے میرا پاک نبی اتنا پیار کرنے والا اپنی امت نال ہے اگر تو پیار کرے سے مدینے والا تے کو کتھے تنہا نہ چھوڑے سبحان اللہ عزیزان محترم میدان کربلا لگ گئے امام علی مقام امام حسین علیہ السلام پج گئے تے قبلہ یزیدی فوج آ گئی 20,000 لشکر میرے آقا امام علی مقام امام حسین کے مقابلے جا گئے میرے آقا فرمائے آپ نے فرمایا جے کو اپنی جان پیاری ہے جڑا وجنا چاہندے ٹر ونجے میں حسین پیچھے ہٹن نہیں آیا میں اپنے نانے دا دین بچاون واسطے آیا میں قرآن سناون واسطے آیا قیامت تک میں اپنے نانے دا دین دا جناب والا علم بلند کرن واسطے آیا جناب جے کو اپنی جان پیاری ہے چلا ونجے امام علی مقام امام حسین دے ساتھی آکھن لگے کہ بلا ساکو ہی اپنی جان پیاری کہنی ساکو پتا ہے اگر تے کو چھوڑ کے ویسو یا دریا وچ کڈ کے مر ویسو یا جناب بلا کہیں چوک وچ مر ویسو یا اپنے گھر دے وچ مر ویسو اے حسین کئی جان دے مرن نالوں بہتر ہے تیرے قدماں وچ مر ونجو تیرے نانے دے دین تو اپنی جان نچھاور کر کے بار ونجو مسلمان ہو پاک رسول دے غلام ہو اور یزیدی آکھ لگے اے حسین اور سارے کل وقت کہنی یا جناب یزید دی بیعت کر گھن یا جناب لڑائی وستے تیار تھی ون آپ نے فرمایا آج اگر میں اس کمینے دے حق میں حق چڑے وہاں قیامت تک میرے نانے دا دین جناب شرم شار تھی سی میرے نانے دا دین مقوی سی آج حسین فکر نہیں آیا آج حسین وکر نہیں آیا آج حسین اپنے نانے دا دین دا جھنڈا بلانے کرنے واسطے آئے مسلمان پاک رسول دے غلامو جنگ دی ابتدا تھئیے سب تو پہلے میرے آقا امام علی مقام امام حسین دی جنگ وچ جناب ہور تشریف گھن گئے ہور شہید تھی گئے پر آپ دے جناب بلا بیٹے گئے انہیں ایک ایک میدان دیا جیڑا بھی میدان کے اندر گئے جیڑا بھی شہید تھے اون کی آواز دیتی جس پہ تیر لگے تلوار لگی ہے نیزہ لگے آواز دیتی یا امام حسین علیہ السلام آپ سرکار کلے مجھے نہ
فضل کریم آپ جس میدان اج بنے رہو بن کے بڑے جوان مردی دے نال لڑدے ہن بڑی ہمت دے نال لڑدے ہن بڑی جناب دلیری دے نال مقابلہ کرے ہوئے ہن ایک دیوار کہی بندے پوچھے او گیا علی جب بڑے بڑے پہلوان آندن بڑے بڑے جری طاقتور آندن آندے ضرور ہیں پر جڑا آندے شکست کھا کے ویندے جڑا آندے جناب والا ہر کے ویندے اے تہاڈی طاقت دا کمال اے اے تو راز کہے قبلہ جڑا نسخہ کھا لے وے ایہو نسخہ سا کو ادا فرماؤ میرے پیر علی فرمایا آپ نے فرمایا اے کئی نسخے دا کمال نہیں جن میں جمعیا ہمیں ترے دہاڑے بھکھا رہاں جناب تیجی دہار میرا نبی آیا ہا نبی چایا ہا نبی اپنی زبان تو سہی آ تیری دہار دا میں پاک نبی دی زبان چو سی میں جسم وچ طاقت نہیں مکی اوے علی نو ایک وار میرا نبی زبان چو ساوے علی وچ طاقت نہیں مکدی تے جڑا حسین پلے ائی لو آ بے مصطفیٰ دے ہو گئے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت شان حسین عظمت شان مصطفیٰ ساتھی میدان دے اندر شہید تھے جناب سیدنا علی اصغر سرکار 6 مہینے دا لال پینگے دے وچ سُتا پے علی اصغر سرکار نوں جناب بھوک لگی ہے جس ویلے امام علی اصغر سرکار نے آپ دی جناب نے چھوٹی جی بہن جناب سکینہ جھوٹا دے دی بیٹھی اپنے بھرا دا جھولا جلے دیے پر بھرا چپ نہیں کرے دا مسلسل علی اصغر پاک روندے سکینہ نے اپنے بھرا نو جاندے جا کے اپنی اما کول گن گئی اما میں بھرا کو ایک جناب قطرا ایندے حلق وچ کھیر دا پاویا مدن میرا بھرا مج پویا جناب سیدہ ام رباب نے جناب جس ویلے جناب علی اصغر سرکار نو سجے پاسے لائے پر کھیر دا ایک قطرا نہیں آیا کھبے پاسے لائے نے کھیر دا ایک قطرا نہیں آیا جناب سیدہ ام رباب نے فرمایا سکینہ میری دھی میں تیرے بھرا کو کھیر نہیں پلا سکتا جناب سیدہ سکینہ پاک اپنے بھرا کو جاتی ہے یہ باہر جناب چاچا جناب سیدنا غازی عباس علمدار وفا ایک حد میں جھنڈا چاہی کھڑے بے حد میں تلوار چاہی کھڑے پہرے دار بن کے کھڑے جناب سکینہ پاک اپنے بھرا کو جاتی ہے آگے جناب والا جناب غازی عباس دے پیرا میں آگے اصغر پاک نو سمجھ نے ہاتھ جوڑ کے سکینہ دی جناب میری پھپھی میں گنال لگے نہ دہائی میں کہ پھپھی میں کئی شے نہ منسا میں گنال کیتی جول مدینے وچ میں کئی شے نہیں منگی میں مکے وچ کئی شے نہیں منگی میں کوفے وچ کئی شے نہیں منگی میں ایتھے تا جا کے میں کچھ نہیں منگی اے چاچا میں اپنے ہاتھ جڑے نیاں مہربانی کر میں کو کئی شے دے تے بھاویں نہ دے تو علی والا لے میرے ڈاڑے دا ہم شکل ہے ہی میرے بھرا اصغر دے حلق وچ ایک قطرہ پانی دا پا چھوڑ
मुसलमानों जनाब आका इमाम अली मकाम इमाम हुसैन नुसकीना इतनी प्यारी है, आपने अपनी बहन अपनी धी की गल न मोड़ी, तुसा भी अपनी धी की गल न मोड़ी करो, धिया नाल प्यार कीता करो, धी घर दे अंदर आवे जनाब, अगर धी तेरी शादी शुदा है ते जनाब जिस वेले तेको पता लगे मेरी बेटी आंदी पई है, अपनी बेटी का इस्तकबाल करन वास्ते दरवाजे ते किया कर, मंजे धी दे मत्थे दे प्यार दिता कर, अपनी धी दे जनाब अल मोढ़े ते हाथ रख के मुंह खिन के आया कर, अपनी जगह ते मिलाया कर, खिल के मिलया कर, अल्लाह दी कसम है अगर रोश के आई वदी होसी जेले तेरा जनाब मुस्कुरांदा होया चेहरा देख सी ते पूछे तू अग मेरी धी किवें आई वदी है, असी बाबा मैं के मैं अपने बाबे को मिलनिया वा, ते जनाब छड़ तो बाद असी बाबा घर में नहीं मां सी मेरी धी आई ते रोश के हावे वापस क्यों पई वेनी है, अगी मेरी अम्मा मेरा प्यू मेरे को खेल के मिले भावे ओ घर दे अंदर मैं मर वन्या पर अपने प्यू को दुखी कहना करे सा। अपने त्रै धिया पले सी पाप के जवान करे सी उन्होंने शादी करे सी कयामत मुहम्मद अरबी हद पकड़ के जन्नत खिलवे स पुत्र तेरा तेरी जन्नत जामिन हो गए या ना हो गए थी तेरी जन्नत जामिन है रहमत दे जम्मण दे क्यों नहीं खुश थी आओ देखो इमाम अली मकाम इमाम हुसैन को अपनी थी इतनी प्यारी है और मैं आगादी आज जनाब पहला बड़ी सिफारिश करना है ते को पता है मैं हुसैन अपनी थी क्योंकि मैं खाली मोड़ा ऐ सकीना मेरे आका हुसैन ने सकीना नु चाया चाह के सीने ना लाया मत्थे दे प्यार दे के फरमाया सकीना तू आदि भेज अपने चाचे नु मैं इजाजत भी आ देना किबला जनाब गाजी अब्बास सलमदारे वफा आप तैयारी की थी सैयद ने अपने सिर के ऊपर गुलाब पाती आपने अपने सिर के दस्तार पाती अपने जनाब अला तलवार चाती सैयद ने मशकीदा चाहता है मशकीदा चाह के आपने तैयारी की थी तैयारी करके जिस वेले जनाब सवारी के सवार थे एक हाथ में कनेडा है इमाम अली मकाम इमाम हुसैन फरमाया गाजी लड़न की इजाजत कहनी भी फकत पानी भरन की इजाजत लड़ नहीं सकता पानी भर सकते अग फरमाया जिमें आका तुहाडा हुक्म होवे गाजी अब्बास किबला आपने जिस वेले घोड़े को भजाए अगू जनाब दरियाए फुरात उत्ते जनाब वाला कब्जा है चार चुफेरे जनाब वाला कब्जा की दिखन पानी दे कब्जा की दिखन जिस वेले मौला अली सरकार जनाब इस शहजादे की सवारी नेड़ी गई है आपने तुरु जनाब वाला नेजा सटे त्रै जनाब वाला यजीदियां दे आर पार थे शिद्दत प्यास महसूस थी चिल्लू पानी न भरे आपने पीवन का इरादा की फरमाया सकीना दी प्यास याद आई तू न पी से गादी जन तू न पी
کسے میں کیویں پیسا گھوڑے بھی پانی نہیں پیتا غازی بھی پانی نہیں پیتا آپ نے مشکی دے والے کی جناب اللہ واپس موڑے جلے واپس موڑے شمر کمینہ ان جناب حسین ابن نمیر اور جناب عمر بن سعد اے سارے کمینے کٹھے تھے انہاں کہے اے علی نہیں علی دا لال ہے غازی اللہ سے چار کے گھیرے گھیر گنو جس ویلے یزیدی کتیاں نے علی دے شیر نو گھیرے گھیر کے کمینیاں وار کیتے جس ویلے آپ نے تلوار کٹھی آپ نے جناب اللہ خرائن آپ نے اکھا جناب اللہ سیدیاں کیتیاں آپ کمینیوں تا کو یہاں تھوڑنا چاہی دے اگر سفیر دے درد دے لگ فوج دا میں غازی کلہ مقابلہ کر سکتا 20,000 میرے کو کشے کہنی سید جس ویلے جناب للکارا مارے یزیدیاں دے ہاتھ پیر سجن لگ پے یزیدی پریشان تھی گئے یزیدی گھبرا گئے تے جناب میرے آقا کا جناب امام علی مقام امام حسین آپ نے دیکھ رہے فرمایا غازی لڑنا نہیں مقابلہ نہیں کرنا بس اڈو جناب والا جس ویلے آدر تھے جناب کمینیاں جناب پیچھے تیر چھوڑے آپ نے سینہ دستے تیر لگے ایک کمینے نے بھاج کے گوار کی تھے آپ نے سجا بازو قلم تھے بے وار کی تھے کھبا بازو قلم تھے آپ نے مشکی دا منہ مبارک پاتے جس ویلے منہ مبارک پا کے چند قدم دورن ایک ظالم نے تیر چھوڑے مشکی سے دے اندر لگے پانی نکل کے زمین کربلا دے لگتے جناب غازی عباس سکینہ دی طرف منہ کر گیا دن سکینہ اپنے چاچے کو معاف کر چھوڑی آج او زمین کربلا پانی پی بھی پئیے یعنی آج تک تسی آئی کافر دے مالک آج تسے بیٹھے آج زمین کربلا پانی پی بھی پئیے اے میری بیٹی اسا امتحان دے منے میرا اللہ جیسا حال جرا دی تھی وے اسا نبی دے خاندان ہوں حال جرا دی تھی بول بس ایک ظالم نے آپ کے کنڈ پچھلی وار کیتے آپ ڈٹھن آخری صاحب امام علی مقام امام حسین دوڑتے ہوئے اپنے بھرا دی لاش تے آئے آخری صاحب انشاءاللہ بھرا کو بھرا دی لاش نہ چڑھنی ہوے جنہاں دے بھرا ٹر ویندے ہن ہنا کول پچھو جنہاں دے دکھ بندے کو کھا ویندے بھرا دے درد بندے کو کھا ویندے اولاد دا دکھ پیو ماں کو بڈھا کر ویندے امام علی مقام امام حسین جس ویلے آئے عباس پاک جا کے فرمایا پیرن اپنے بھرا کو راضی کیتے آخری بار راضی کیتی ون اپنے سبحان نال میں تو بھرا سچا جناب غازی عباس سلام دار وفات کرن تو میرا آقا ہے میں تیرا نوکر ہوں فرمایا نا اج میں تے کوئی امام ہون دی حیثیت نال نہیں بھرا ہون دی حیثیت نال آتا کہ اے میں وقت دا امام اما کیا ہے ام البنین کیا ہے میرا بچہ خیال رکھیں کڈھاوی اے نہ کہ میں او بھی علی دا پتر ہے میں بھی علی دا پتر نو ہے برابر ہیں تو زہرا بتول دا پتر ہے میں بتول دی بانی دا پتر ہوں جناب غازی عباس رضی اللہ عنہ آخری جملہ کیا سیدہ میں کچھ معاف کرنے میں ساری زندگی جنن دی تو آئے تیرے کو ہاتھ چھوڑے دی ہاتھ چھوڑ کے سلام کی تم اج غازی مجبور ہے غازی دے ہاتھ کہہ انا للہ و انا الیہ راجعون حضرت غازی عباس رضی اللہ عنہ میرے آقا امام علی مقام امام حسین دے ہتھاں وچ جناب اللہ آپ دی روح مبارک قفس انسری تو پرواز کر گئی آپ تاریخ دے اندر ایک ایسا انمٹ نقش چھوڑ گئے کہ دین اسلام دے اوکھا وقت وے بندے کو پیچھا نہیں ہٹنا چاہیے اپنا سر دھڑ ہر شے اسلام دی خاطر قربان کرنے ہونا چاہیے پنج تن پاک دی عجیب کہانی ہے کہ جنہاں نے جناب رسول اللہ دے دین کو بچائے اسلام کو بچائے اللہ تعالیٰ میڈی توانی حاضری قبول فرماوے اللہ پاک پانچ تک پاک دے سچی محبت عطا فرماوے میرا ڈرائیور ہے محمد اجاز یہ آشی تک دو آئیتا قرآن دے چاہ سنے اگر تو سارے راضی بیٹھے رال کے ایدی خدمت چاہ کرے سو اللہ تعالیٰ برکت بسی اللہ